علی ورگا زمانے تے وہ کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی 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 ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتنی جسے دیوی علی جتنی جسے دیوی جاگیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو کعبے وچ آوڑ ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کعبے وچ آمد ہے مسجد میں شہادت ہے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی تاکیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر لکھا